اور یہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ امت تیسار علی دے بچیاں دا امت دی احسان علی دے بچیاں دا کلمات قرآن کلمات قرآن علی دے بچیاں دا امت دے احسان علی دے بچیاں دا کلمات قرآن علی دے بچیاں دا امت دے احسان علی دے بچیاں دا اور زلف واللینا کھیڑن والے شہزادے شہزادے زلف واللینا کھیڑن والے شہزادے اللہ کا نام نبی نے پالے شہزادے شہزادے نادان نبی نے پالے شہزادے کدی توڑیا نہیں مان علی دے بچیاں دا امت دے احسان علی دے بچیاں دا امت دے احسان علی دے بچیاں دا اپنی حاضری کہ جینے کی ذات باندھی بن گئی اس گھر کی باندھا کلیے گاتے کہہ رہو سبحان اللہ اس گھر کی جینے کی ذات باندھی بن گئی اس گھر کی عہدی چھوٹی کئی حکومت رہی کر دی رہی کر دی عہدی چھوٹی کئی حکومت رہی کر دی پھر نوکر تے سلطان علی دے بچیاں دا تو جب دے احسان علی دے بچیاں دا کلمہ میں کہا کلمہ تے قرآن دو یا کم چک دے کے کلمہ تے قرآن کلمہ تے قرآن علی دے بچیاں